الحمدللہ الحمد لولیہ کما یحب و یرضی والصلاة والسلام علی نبیہ المرتضی وَأَصْحَابِهِ أَوْلِيَاءِ الْهُدَى أما بعد فقد قال الله تعالى وتبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھئے الصلاة پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ پڑھئے بھئی پڑھئے وعلا علیکم درود پاک پڑھئے الصلاة صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتبا عثمانہ عین الحیاء علی بحر الکرم کبھی
صدیق اکبر پر صداقت ناز کرتی ہے، کبھی فاروق اعظم پر عدالت ناز کرتی ہے، کبھی عثمان غنی پر شرافت ناز کرتی ہے، علی جن مرتضی پر بھی شجاعت ناز کرتی ہے، حسین ابن علی پر بھی شہادت ناز کرتی ہے۔ لی خمسۃ نطفی بہا حر الوبا الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ، بندہ پروردگارم امت احمد نبی، دوست دارم چار یار تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ اللہ کریم دی حمد اور ثنا تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے درود و سلام، نذرانہ عقیدت، ہدیہ تبریک پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عشاقان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت، اج دی اس خوبصورت جمعۃ المبارک دی اس نشست دے اندر ایک آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق نصیب فرمائے۔ بھائی توجہ ہے سارے ہیں دی؟ جدوں اسی نماز پڑھنے آنا تے ہر نماز دے وچ اسی دعا منگنے آ، الحمد شریف پڑھی دیئے تے او ساری دعا ہے، چونکہ اسی رسمی طور تے نماز یاد کیتی ہے۔ اکثر بندیاں نے رسمی طور تے روٹین دے مطابق یاد کیتی ہوندی ہے اور اس دے معنی اور مفہوم تو او جڑے نے اس تو جان دے نہیں ہوندے، لا علم ہوندے، تو انہوں نے اس چیز دا اندازہ نہیں ہوندا کہ اسی جدوں نماز پڑھ رہے ہونے اور حقیقت دے وچ اپنے رب نال گلاں کر رہے ہونے ہیں۔ اگر اس دے معنی اور مفہوم نو سمجھیا جائے تو نماز اپنے رب نال کلام کرن دا ایک ذریعہ ہے کہ اپنے رب دی بارگاہ عجز و انکساری نال رب کریم دی بارگاہ دے اندر سر سجدے دے اندر رکھ کے اور رکوع و سجود کر کے اسی اپنے رب نال گلاں کرنے ہیں اور خالق کائنات دی بارگاہ دے اندر معافی دے طلبگار ہونے ہیں۔ دی توجہ ہے بھائی؟ اس واسطے سانو چاہی دے ان تھوڑی آواز کم رہنے دو، پھر شوک دی آواز سان چاہی دے کہ اسی نماز دے معنی اور مفہوم نو سمجھئے تاکہ سانو نماز پڑھنے ہویا بجائے ساڈا خیال کسی اور جگہ تے پہنچ جائے۔ جدوں معنی اور مفہوم بندے دے ذہن وچ واضح ہوندے نے تے ادوں بندہ جدوں زبان دے وچوں الفاظ ادا کردا ہے تے ذہن بندے دا لاہور نہ اپڑیا ہوئے، ذہن بندے دا اللہ دے گھر اپڑیا ہوئے یا مدینے والیاں دے بوئے اتے اپڑیا ہوئے۔ کیونکہ اگر معنی اور مفہوم سمجھ ہوئے گی تو جمیں جمیں الفاظ زبان چو نکلن گے تو اڈا ذہن ان الفاظ دے معنی دی طرف ہوئے گا کہ اس دا معنی بندہ اور ہن میں اپنے رب نال کی گل پہ کر
تو اس چیز کی بڑی ایسے ضرورت ہے جڑے کہ اکثر لوگوں اس چیز کا نالج نہیں ہے اور رسمی طور پہ انہوں نے نماز یاد کی ہے کہ بچیاں نو جس طرح حافظ صاحب یاد کرا دیندے نے اس دے معنی اور مفہوم نو وہ نہیں سمجھ سکے اور کئیاں سمجھن دی کوشش بھی نہیں کی تھی، حالانکہ ایڈا مشکل کوئی یہ مرحلہ نہیں ہے، بڑا مختصر جہا ایک ٹاپک ہے، اس نو لازمن سانو چاہیے کہ اس دے اوتے سانو مکمل عبور حاصل ہوئے اور اس دے معنی اور مفہوم ساڈے سامنے واضح ہون، تاکہ اسی جدوں نماز پڑھیے تے سانو اس چیز دا ساڈے دل دے اندر یقین ہوئے اور ساڈے دل دے اندر ساڈے بالکل پختہ ایمان ہوئے کہ اسی اپنے رب نال جڑیاں گلاں پکرنے ہاں اللہ پاک سونیا ساڈی اپنی بارگاہ وچ قبول فرما۔ تو اس دے وچوں میں ایک لفظ دی تلاوت کیتی سی کہ اہدنا الصراط، بھئی توجہ ہے، اہدنا الصراط المستقیم، یہ کی معنی بنتا ہے؟ جدوں اسی اپنے رب دی بارگاہ ناز دے اندر کھڑے ہونے ہاں تو اس دا معنی بنتا ہے کہ یا اللہ سانو راہ ہدایت نصیب فرما۔ تہاڈی میری زبان ہے اسی ہدایت والا رستہ رب کو منگنے ہاں کہ وہ رستہ جڑا سیدھا تیرے اللہ تے اللہ سنیا تیرے تے تیرے نبی دے بوئے تے جاندا ہے۔ انعمت علیہم، جنہ تے تیرا انعام ہوئے اس رستے تے چلا، غیر المغضوب علیہم ولد، اونا تے نہ چلائیں جنہ تے تیرا غضب نازل ہویا، کنہ دے راہ تے چلا جنہ تے تیرا انعام ہوئے۔ اسی یہ رب کو دعا منگنے ہیں کہ یا اللہ سانو وہ راہ وکھا جنہ تے تیرا انعام میں خاص ہوئے اور وہ بندے وہ راہ تے چلیں تے تیرا انہاں تے انعام نازل ہو گیا۔ تو سنویکھے ہے ہر بندہ یہ دعا منگتا ہے، ہر رکعت دے اندر دعا منگتا ہے نا، جی توجہ ہے، منگتا ہے نا، مڑ بولو نا جی، یہ دعا منگی دی ہے نا، 5 وقت جدو رب دی بار گئے سر بس سجود ہوئے دے تے دعا منگتے ہو نا، لیکن پھر ہر بندے دی قبول کیوں نہیں ہوندی؟ ہر بندے دی کیوں نہیں قبول ہوندی؟ ہر بندہ منگتا ہے لیکن قبول کسے کسے دی ہوندی ہے؟ توجہ ہے جی کہ نہیں؟ ہاں قبول ادو ہوندی ہے، قبول ادو ہوندی ہے جدو بندہ کھلوتا یا مسجد کے اندر ہوئے، بھاویں مسجد امبل تاس دی ہوئے یا مسجد حافظ آباد دی ہوئے یا کسی جگہ دی بھی ہوئے، کھلوتا ہوتے ہوئے تے رب دی بارگاہ سجدہ کردہ ہوئے تے خیال آمینہ دے لال دا دل چوئے تے مدینے دا گنبد خضرہ سامنے ہوئے، مڑ قبولیت لازمی ہو جائے تھے جے یہ ذہن سے ہوئے گل بھئی وہ سائیاں دا خیال آیا نماز ٹوٹ جان دیئے جی توجہ ہے، تو مڑ بوئے چو لگ دیا فرشتے جیڑے نے وہ گٹھڑی پھلا چھڑتے نے میں ناڑی لئی جا تیری چوکھی قبول ہوئی۔ سانو یہ چاہی دی ساڑھے چیک پرابلم آ گئی ہے، ساڑھیاں نمازہ کیوں نہیں قبول ہو دیا؟ اسی خلوص نیت دے نال رب دی بارگاہ حاضر ہی نہیں ہوندے، اسی نماز بھی رسمن ادا کرن لگ پے، اسی رب دی بارگاہ عبادت بھی رسمن ادا کرن لگ پے۔ بھائی اس وقت تک کوئی عمل بھی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں جدوں تک خلوص نیت دے نہ رب دی بارگاہ دے اندر حاضر نہیں ہوگا۔ ہر چیز دی قبولیت انما الاعمال بالنیات، امام بخاری نے اپنی صحیح بخاری دی پہلے پیج دیتے حدیث اس تو شروعات کی تھی کہ انما الاعمال بالنیات، عمل تاں قبول ہوئے گا جے نیت ٹھیک ہوئے گی، نیت نہیں ٹھیک ہوئے گی تے کروڑ روپیے دی بھی قربانی دے لے تیری قربانی رائے گا ہو جائے گی، جے دنیا دے دکھاوے آستے ہوئی تے پھر رائے گا ہو جائے گی، جے اللہ تے اللہ دے رسول دے دین دی خدمت آستے ہوئی تے پھر اللہ بھی قبول کرے گا، مصطفیٰ دی بارگاہ بھی کرم نصیب ہو جائے۔ تو سانو عبادت دکھاوے دی نہیں کرنی چاہی دی، اس سیاستے تے اگلے دور دے جڑے فقیر ہوندے آئے وہ جنگڑا ہی ٹر جاندے ہیں۔ توجہ ہے جی، توجہ ہے جی کہ نہیں؟ تسی فقیران دے آج بھی ڈیرے ویکھو تے انہاں دیاں مزاراں بھی جنگڑا ہے چنے،
بھائی توجہ ہے جے کہ نہیں؟ کیوں؟ وہ دنیا تو کنارہ کشی کر کے صرف رب نو راضی کرنا آستے تے سیڑ تے نکل جاندے آئے، نہ دنیا ویکھے نہ دکھاوا ہوئے، ایک میں ہوا تے ایک میرے رب دی ذات ہوئے، یا میں ویکھاں مینوں میرا یار ویکھے۔ توجہ ہے جے کہ نہیں؟ میں ہوا تے میرے رب کریم دی ذات ہوئے، میں اپنے رب نال گلا کرا۔ یہ توجہ ہے بھائی؟ تو ایک فقیران دا طریقہ ہوندہ، انفارچونیٹلی ہون پھر وہ دور جڑا ہے جدید آگئے، ہون تے جے کوئی اللہ دا ولی فقیر ہوئے بھی تے بھائی وہ اپنے آپ نو ظاہر ہی نہیں کردا، کیوں انہوں پتہ ہوندہ ہے کہ میں ظاہر کیتا تے بندے مذاق اڑانگے، بندے گاڑاں کٹنگے، بندے تانے مارنگے۔ جی توجہ ہے؟ کیونکہ ان ظاہری علم دا دور چل رہے ہیں، تو ظاہری علم دے بلبوتے تے بندیاں نو پر لگے نے تے اس انہاں پرانال اڑ رہے نے جڑے عارضی پر نے۔ جی توجہ ہے؟ یہ عارضی پرانال بندے اڑ رہے نے تے باطنی پر بھائی نہ اڑ تے عارضی پر گزارا نہیں کر دے۔ عارضی پرانال منزل مقصود تے پہنچنا ناممکن ہے، باطنی پر ہونگے تے پھر عارضی بھی کام ہونگے، باطنی نہیں ہوئے گا تے کوئی ظاہری علم توڑے کام نہیں آئے گا۔ تو رب کو اسی دعا کر رہے ہیں کہ اے خالق سانو صراط مستقیم تے چلا، کیڑا رستہ جس رستے تے تیرا انعام ہوئے ہے۔ توجہ ہے جی کہ نہیں؟ لیکن ہر بندے دی دعا قبول ہوندی ہولی ہولی بول لے ہو۔ کچھ ہوندے نے مجذوب اللہ دے ولی، مجذوب اللہ دے ولی ہوندے نے جنہ تے شریعت دا قانون لاگو نہیں ہوندہ، جی توجہ ہے بھائی؟ اونا تے شریعت دا قانون لاگو نہیں ہوندہ، وہ مجذوب ہوندے نے، اونا دا مقصد صرف اللہ تے اللہ دے رسول نو راضی کرنا ہوندہ ہے۔ وہ دنیا تو قطع ہو جاندے نے، قطع کلامی ہوندی ہے، دنیا دارانا اونا دا کوئی لنک باقی نہیں رہندا۔ ایویں ایک مجذوب بابا تھے اس گلی بازار نا پھرنا ساری زندگی مجذوب ہے، او فنا فی شیخ تے بقا باللہ دے مقام تے پہنچے ہوندے نے، جنہ دیاں نظران ڈریکٹ رب کریم دی بارگاہ تک پہنچ دیاں ہوندیاں نے، اور اللہ تے اللہ دے رسول نو ناراضی کیتا ہوندہ ہے، وہ اپنی نظر نہ ویک کے دا چھڑ دے نے بندے دا ظاہر کی ہے، بندے دا باطن کی ہے۔ او بندے او لوگ جڑے اس مقام تے اپڑے ہون، وہ آنکھ پھیر دین تے ہزارہ دا مجمع چمی بندیاں دی سیان کر سکتے نے کیا اللہ والا ہے دنیا والا ہے۔ انہوں نے اللہ نے روحانی اکھاں دا فیض عطا فرمایا ہوتا ہے۔ او ایک بابا او ساری زندگی سوال بندیاں کو پوچھنا ہو بول دے ہی نہ آیا، صرف ایک کی گل کرتا جتوں اس لگنا تو اس آکھنا سرائکی دے اندر عید کڈا، سمجھو ہے عید کسی انہوں پتھر مارنا، کسی انہوں روڑا مارنا، کسی انہوں مذاق کرنا، کسی آکھنا کمڑے، کسی آکھنا پاگل ہے، کسی آکھنا اے جھلے، کسی گاڑاں کڈڑیاں، بندیاں آپ کو اپنا سلوک اندے نال کرنا جمیں دا انہاں دے ضمیر نے اور انہاں دے جسم دے اندر جمیں دی پرورش ہوئی ہے، بندیاں ہوئے دا اندے نال سلوک کرنا۔ لیکن وہ بابا مجذوبہ وہ جتھے اس راش ویکھنا اتھے اسے اچھی اچھی ہو کل آنا بھائی کوئی بندہ دس دے بھائیو عید کڈا، سمجھو ہے وقت گزردہ رہا تے تانے مینے فقیر فرماندن نا تانے مینے سانے پوندن تے کیتے کول نبانے پوندن تے وہ تانے مینے ساندے رہے، لوگاں دیاں گاڑاں کھاندے رہے تے تکلیفاں برداشت کردے رہے،
لیکن انہوں نے ایک اپنا مشن ہوندہ ہے. ایک دن چل دے عمر واوا لنگ گئی تے مٹھن کوٹ دے بازار چو لگ دے پہ آئے. تے حضرت خواجہ غلام فرید مٹھن کوٹ آئے آپ سامنے آن دے پہ آئے. بابے ریوی اگوں آگئے تے ایدو وہ مجذوب اللہ دا ولی آگیا. تے موڑو اللہ دے ولی جڑے نے وہ زہری بات ہے وہ آپس ایک دوسرے دی پہچان رکھ دینے. تو جدو آپ نے تکیا نا تے آپ نے فرمایا جب دے کہ ساری زندگی نہ کوئی اپنے رنگا جنا لبھے تے نہ انج دے جنے دا سامنا ہوئے تے نہ میرے سوال دا کسے جواب دیتا ہے تے دل وچ خیال آیا ہے آج جنا پہ آندا ہے امید ہے میرے سوال دا جواب مینوں مل جائے گا. او بابا فرید حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے سامنے آندے پے تے انہاں مڑو کل آیا بھائی عید کڈاں تے حضرت خواجہ غلام فرید انج کر کے اخبار کے ویکھیا تے آپ نے فرمایا ہیں گل تے بڑی رمض دی کیتی ہے بابے. یہ توجہ ہے مڑ رمضان والےاں دی رمضان بندے سمجھ دے جڑے ایک دوجے دے حال تو واقف ہون. یہ توجہ ہے بھائی. تو آپ نے انج سار اٹھا کے تے آپ نے فرمایا بابا جی کی پوچھے اس آکھیا جی میں پوچھے جی عید کڈاں. تو حضرت خواجہ غلام فرید فرماندے نے یار ملے جڈا. توجہ ہے یار ملے جڈا. جدو آپ نے یہ گل کیتی تے جڑا مجذوب اللہ دا ولی سی ڈھائی مار کے روڑ لگ پیا. اونیاں چیخاں نکل گئیاں اونیاں اکھاں آنسواں دی چھڑی لگ گئی اور وہ زاروں قطار روئی جاندے. تو پھر آندہ ہے بابا جی مڑ دسیا جے عید کڈاں تے حضرت خواجہ غلام فرید فرماندے نے یار ملے جڈا. اس آپ فرماندے نے روندہ کیوں ہیں؟ اس کیا سونیا روندہ ہے اس واسطے ہیں ساری زندگی ایک سوال دا جواب لبدیاں ہو گئی ہے آج تائی نہیں کسے دیتا. آج تے او جڑا ملے ہے جس میرے درد دیاں تاراں نو چھیڑ چھڑیا ہویا ہے. آج تے جڑا ملے جس میری تاراں نو ہلایا ہے تے میں نو آج میرے درد دیاں تاراں ہلیاں نے تے اکھاں دے وچ برسات لگ گئی ہے. بھئی یا اللہ تیرا شکر ہے کوئی تے ساڈا بھی رمن شناس دنیا تے لگا پھر رہا. عرض کیتی بابا جی عید کڈاں. خواجہ غلام فرید فرماندے نے یار ملے جڈا. تو آپ فرماندے نے اچھا بابا جی مڑ یار ملے کڈاں. توجہ ہے کہ نہیں بابا جی مڑ یار ملے کڈاں. سرکار فرماندے نے میں مرے جڈا. میں مرے جڈا. جدو آپ نے گل کی تھی تو آپ ادھر ہوئی جاندے ہیں کہ آپ نے فرمایا بابا جی مڑ میں مرے کڈا. ہن خواجہ غلام فرید آپ مٹھن کوٹ والی سرکار جلال چاہے آپ فرماتے نے اوے بابا لے جواب لئی جا تے نہ آکھی بھی مٹھن کوٹ والے جواب نہ دیتا جے تو چاہنا ہے تے جواب میں ادو مردیا یار تکے جڈا. یہ تو یار تکے تے مڑ میں مردیے. توجہ ہے اولی اولی بول دے ہو. خواجہ غلام فرید مٹھن کوٹ والے فرماندے نے یار تکے جڈا. اللہ اکبر. اے دا مطلب ہے اے دا مطلب مڑے ہویا نا بھئی دنیا تے کامیابی اپنے آپ نہیں لبدی. دنیا دی ہر چیز دی منظوری اپنے آپ نہیں ہوندی. کسے مگروں سائیں دا ہاتھ ہوئے تے کسے دی نظر ہوئے تے نظران دے تھلے کوئی ہوئے انشاءاللہ کسے دا کوئی قسم ہوئے تے قسمہ باج تے کچھ بھی حاصل نہیں ہوندہ. جے قسم ترکڑے ہون تے بندہ رڑے تے بھی بیٹھ ہویا انہا دی نظریں چوتا ہے. جی توجہ ہے کہ نہیں. منظوریاں تاں ہوندیاں نے جے یار راضی ہوئے تھے. منظوریاں تاں ہوندیاں نے جے دلدار راضی ہوئے تھے. جی توجہ ہے بھائی. اللہ اکبر. تے سلطان العارفین سلطان باہو بولے تے بابے نے بڑی پیاری گل کی دیا. فرماندے نے میں کو جی میرا دل برسونا تے میں کی کنے اسنا بھاوا
ना गुण पल्ले ते मैं की कण यार मनावा ते वेड़े मेरे हुण बड़े दाना ही वेड़े मेरे वेड़े मेरे हुण बड़े दाना ही ते मैं कीवें यार मनावा ते ए अफसोस हमेशा राशि मियाँ हजरत बाहो ओए किते सिकदी ना मरे जावा तवज्जो है भाई। हाँ शाला यार होवे ते मुड़ यार राजी भी होवे। सज्जन ते साइड ते बैठो, सज्जन ते इंज दा होना चाहिए है ना। जदों औखा वेला होवे ते साईं सिर ते ना होण, ओ यारी केड़ी है जेड़ी यारी औखे टाइम कम ही ना आए। तवज्जो है जे कि नहीं? अल्लाह अकबर। हो अल्लाह दा फकीर हजरत बाबा फरीद, उन्हां दा एक मुरीद सी। वो सारी जिंदगी बकरियां दी चरावा बकरियां चुगांदे आउंदी लंघ गई। बाप ने शादी की ते बीवी पढ़ी लिखी जी। तवज्जो है? निस्बतां चंगियां नाल होण ते काम आ जांदियां। सारी जिंदगी लंघ गई बकरी चुगांदियां। हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमहुल्लाहु ताला आप दा निक्किया होंदे उनके वालद ते उन्होंने मुरीद करवा छड़िया। ते जदों शादी हुई ते बीवी आख्या मेरे 2-3 सवाल ने। उन्हें पता है पढ़िया कोई नहीं हो सकिया गुसल का तरीका आउंदा ही हो सकिया मैं इनको नहीं पता हो सकिया। तो जरूरी मसाइल होंदे ने। कलमा हुजूर दा पढ़िया ते जिस्म दी पाकी वास्ते गुसल दा जानना जरूरी है, गुसल दे फराइज दा जानना जरूरी है। तो ये ते चीदा चीदा चंद मसाइल जिंदगी वास्ते जरूरी होंदे ने। उस आख्या बलिए लोग के मेरे को बकरियां दा मसला पूछना ही ते पूछ, मैनू दीनी मसलियां ते नॉलेज नहीं है। तो उस आख्या भी अगर नहीं है तो फिर तेनू ये जरूरी नहीं याद करने। उस आख्या अच्छा तू सवेर दे चढ़िया। उस आख्या सुबह इस गौर फिक्र करांगे। वो अपने बाप को गया, मैं मुख्तसर कर रहा। उस आख्या अब्बा जी मेरे ते बड़ी ज्यादती ने कीती। उस क्या पुत्रा की? उस क्या अब्बा जी सारी जिंदगी बकरियां मगर लाई रखे है, हजूर दे दीन दे भी कुछ 4 लफज पढ़ा छड़े हो। सारी जिंदगी बकरियां मगर लंघ गई है, कोई सरकार दे दीन दी में 4 गल्लां सिखा हुआ। अज हुण भी या मुड़ बीवी भी मैनू बकरियां दी कुछ चरवाण लै दे हुआ। बीवी पढ़ी लिखी लै दित्ती आउंदियां मेरे ते सवाल कर दिए। ओ निस्बत वाला बाबा पक्का ना जिंदा ईमान ते यकीन पक्का आया। आप फरमांदे ने पुत्र घबरा ना, असी निखसमे नहीं खसम वाले हां। ते इंज कर कपड़ियां दा सूट नाल ले ले ते पाक पतन टुर जा। अपने मुर्शिद फरीद दियां कदमें च हाजिर हो के अर्ज करी तेरी मुश्किल आसान हो जाएगी। टुर पे, मैं मुख्तसर कर रहा, टुर पे। चलदियां चलदियां पाक पतन पहुंचे। हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमहुल्लाहु ताला आप तशरीफ फरमाए। हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया भी बैठे ने, आप दे मुरीद और दीगर औलिया अल्लाह और आप दे शागिर्दे जितने सन बैठे, बाबा साहब भी बैठे ने। ये हुण बंदा टुर गया। जदों हजरत बाबा फरीद दे सामने गया है ना,
تے کپڑیاں تے گھٹا تے بڑا تھکیا تے ساہ چڑیا تے جاندیاں عرض کردا ہے جی تسی مرشد فرید ہو. آپ نے فرمایا بھی بیلیا بول کی گل ہے؟ میرا جی آ مسئلہ ہے. حضور فرماتے ہیں کچھ مہینے رہے تیرا مسئلہ حل کر دیا گے. عرض کردا ہے سونے ہو تسی مہینیاں دی گل کر دیو میں دیہڑی رہنا بھی میرا اوکھا ہے. میرا بکریاں دا ریوڑ ہے انہاں نو پٹھے بھی میں پانے ہوندے تے انہاں دی دیکھ بھال بھی میں کرنی ہوندی ہے. جے پیچھا نہ گیا تے مر جاسن تے میرا مسئلہ میں نو فوراً حل چاہیے. توجہ ہے جے کہ نہیں؟ اللہ اکبر کبیرہ. بابا فرید آپ دے مرید حضرت نظام الدین اولیاء بیٹھے رمن شناس ہے اپنے مرشد دے. آپ نے اس بکریاں دے چراوے دا بازو پکڑیا تے باہر لے گئے. جا کے آپ فرما دینے ہوئے بیلیا تو جس مسئلے واسطے آئے ہیں تے جیڑی عرض کیتی آ اس مسئلے تے پکا روی میں بھی تیری سفارش کرنا ہوا. اے وقت ہویا سمندر ایک قطرہ تینوں بھی نصیب ہو جائے گا. اللہ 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 میں قربان جاواں میرے مرشد فرید دی بارگاہ حاضر ہوئے. حضرت خواجہ نظام الدین اولیاء نے سفارش فرمائی. آپ نے عرض کی تھی حضور اس غریب دا کم کر دے ہوئے ایڈی وڈی گل کوئی نہیں. آپ فرماندے نے نظام الدین جے تو سفارش کرنا ہے تے چل پھر عصر دی نماز دا ویڑا ہویا ہے. عصر دی نماز با جماعت ادا کریے. پاک پتن دی مسجد دے امام آپ دے انتظار اچ کھڑے ہویا ہے. مسجد دے اندر آپ تشریف لے گئے. امام کو اجازت لئی مسلح امامت تے کھڑے ہوئے. نماز نیتی جدوں پہلی رکعت پڑھی دوجی پڑھی ہے تیجی پڑھی ہے. پاک پتن دی مسجد بھریتی ہوئی آئی. بابے فرید نے جدوں 4 رکعتاں مکمل پڑھیاں نے آپ نے آخری رکعت جدوں پڑھ کے سجی سیڈ وال سلام پھیرے آئے. ایدے سلام پھیرے آئے ایدلیاں تے نظر پائیے. ایدوں سلام پھیرے آئے تے ایدلیاں تے نظر پائیے. مورخین فرماندے نے جڑی سچی سیڈ والے پہلی صف دے اندر بیٹھے ہوئے لوگ آئے. اللہ نے بابے دی ایک نگاہ دے نال سارے انوگو سیدہ درجاتا فرمایا ہے. میرے مرشد فرید نے کھبی سائیڈ وال نظر ماری. کھبے کئی عبدال بن گئے کئی کتب بن گئے. آپ پچھلی سائیڈ وال منہ پھیرے جڑے پیچھے بیٹھے ہوئے آئے انہاں تے نظر پئی سارے عالم دین بن گئے. اے جڑا بندہ سوال لے کے آیا جتیاں والی تھاں تے آخری صافے وچ بیٹھا ہویا آیا. میرے مرشد فرید دیاں نظراں ڈھونڈ دیاں جدوں اس صاف تے گئیاں نے میرے مرشد فرید نے اپنی نظر رحمت تے جلالت علی آنکھ نال ایک واری نظر دوڑائیے. ایک نظر دی کرم دے نال جڑا او بکریاں دا چراوا آیا اللہ نے مرشد دی ایک نگاہ دے نال حافظ قرآن بنا چھوڑیا ہے. اس وجہ ہے کہ نہیں اللہ نے ایک مرشد دی نگاہ نال حافظ قرآن بنا چھوڑے ہے. جنہوں غسل دا مسئلہ بھی نہ ہوندا آیا ان پڑھے اخیرلی صاحب میں بیٹھا ہے. توجہ ہے کہ نہیں؟ اللہ اکبر. او تو اٹھے ہے تے میرا ویدان کہندہ پڑھ دا ہوندہ یاسین والقرآن الحکیم انک لمن مرسلین. ہولی ہولی بول دے ہو. اللہ اکبر. میرا ویدان کہندہ ہے اس واسطے فقیر کہندے نے آؤ آؤ. اللہ اللہ فقیر نے کیا فقیرہ نے درس دیتا ہے آؤ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملے. آؤ آؤ کہ مصطفیٰ کے فقیروں سے ملے. بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے.
بھائی ہولی ہولی بول دے ہو آیا ان پڑھ مرشد دی بارگاہ اللہ اکبر اللہ اکبر میں قربان جاواں ہن اٹھے تے رب دا قرآن پیا پڑھ رہے ہن بندیاں پوچھیا تو تے بڑا جاہل آئے تے انتیاؤں دی سے کوئی نہیں اے علم تے اے قرآن دا درس کی تو سکھیئی ہو سکیا کوئی مسلح تے بہ کے پڑھ رہا ہے کوئی سال لاندہ ہے کوئی 2 سال لاندہ ہے کوئی ساری زندگی لاندہ ہے پر اللہ دے ولی کامل نے وہ دی ایک نگاہ دا فیض ہے ایک نظر پائی نے پورے قرآن دا حافظ بڑا چھوڑے آئے یہ توجہ ہے کہ نہیں بھائی میں قربان جاواں تے مرشد علو پڑھدا پہ تے مڑ باپ حضرت سلطان باہو بول پہ تُسی نہ بولے کی پتا تُسی بھی تھکے ہو سو سارا دے وائی کر دے اتھے نو تھک دے مسیحتی آگے تُسی بھی تھک جان دے ہو سارے توجہ ہے جے کہ کوئی نہ میں جو زور لایا ہے میں مارتے کو نہیں گیا تے میں آنا بھی یا اللہ سنیا میں دعا ہی کرنا بھی سنیا تیرے نبی دا ذکر کر دیں جان کاڑ لمی انج مڑ پتہ نہیں کیویں نکلنی ہے جو سوکھی نکل جاس بھی توجہ ہے میں دعا کرنا بھی یا اللہ سنیا جدوں جان نکلے تے لبا تے آمینہ دے لال دا ذکر ہوئے تے روح پرواز کر جائے تے مڑ سنے حضور نے فرمایا ہے کہ جس حالت اچھ مرنا ہے اسی حالت اچھ اٹھنا ہے تے میں کیا بھی مران گے اس حالت اچھ تے قبر تے حشرہ دن اٹھاں گے بھی آمینہ دے لال دا نال لیں دیا مڑ فرشتیاں سانو کی آکھ لڑنا ہے توجہ ہے کہ کوئی نہ جدو اٹھنا حضور دا نال لیں دیا مرنا حضور دا نال لیں دیا مڑ فرشتیاں کی حساب لینے انہوں نے انجی پتہ لگ جانا ہے بے جڑا اٹھیا نبی دا نال ہے توجہ ہے کہ کوئی نہ وہ ایک مائی آئی نا مائی تھے ان دیئے روٹین آئی اس مائی دی ان جدوں کو کی بھیڑ پڑ دی آئی تو آن دی یا رسول اللہ مدد یا رسول اللہ مدد وہ کدوں ستیاں کو خواب دیکھ لینی یا کدوں انج کو مسئلہ بڑھنا تے انہوں جدوں اس کو اندے دل تے پریشانی ہونی یا اس دے جسم میں کوئی خوف ہونا تے وہ ساکھنا یا رسول اللہ مدد وہ مائی مر گئی دفن کر کے آ گئے رات نو پتر نو خواب آئی توجہ ہے جے کہ کوئی نہ رات نو بیٹے نو خواب آئی مائی خواب اچ ملی وہ ساکھیا اماں جی مڑکی میں دا توڑے نال ماجرہ پیش آیا ہے وہ ساکھیا پترہ ماجرہ کی پیش ہونا ہے جدوں قبر اچ گئیاں تے فرشتے آئے نے تے انہاں دی شکلاں بڑیاں عجیب آئیاں توجہ ہے کہ کوئی نہ تے میں ڈر گئیاں تے تین میری روٹین دا تے دوان پتہ ہی ہے جدوں میں ڈریاں تے میں آکھیا یا رسول اللہ مدد اے نہیں اجے میرے منہ وچوں لفظ نکلن دی دیر ہوئی ہے تے فرشتے غائب ہو گئے نے تے آمینہ دے لال میرے سامنے آ گئے نے جو ہے کہ کوئی نہ تے گمڑ دوانو پتہ ہی ہے جدوں حضور آ جان مڑ کیڑیاں مصیبتاں ہوندی ہیں اس واسطے جملے انج دے ہی پکانے چاہیے دینے مردیاں بھی ہوئی منہ وچ راڑ تے جدوں سائیں اٹھان اودوں بھی منہ وچ وہی نکلن وہ نہ جملیاں دے صدقے ہی پتہ نہیں بیڑا پار ہو جائے جی توجہ ہے کہ نہیں بھائی اللہ اکبر سلطان باہو فرما دینے مرید اٹھے تھے ان مرشد تے نظرہ ٹکی ہوئی نے میرا ویدان کہندہ کی پہ پڑھ دو اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھا نہ رجا لولو دے مڈ لکھ لک چشمے تے میں ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے
لے بچا مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا اجا سائیاں دی ایک نگاہ ہی بڑی ہوندی ہے سائیاں دی ایک ہی بڑی ہوندی ہے جو سائیں پا دین جو وجہ ہے تھے جڑے نسبت آلے ہون انہاں دا مڑ رب وارث ہوندہ ہے اللہ بھی انہاں دی مدد کرتا ہے توجہ ہے جی توجہ ہے بھائی تے میں آکھیا جنہاں دے کندیاں دے اتے اللہ دیاں ولیاں دا ہاتھ ہوئے جنہاں دے دل وچ حضور دا عشق ہوئے تے جنہاں دے سر دے اتے رب کریم دی رحمت دا سایہ ہوئے بندے مڑ انہاں نو نیویاں کر کی میں سکدے نے بندے انہاں نو ڈا کی میں سکدے نے بندے دے بنایا یا بندیاں دیاں ودایا کدی کوئی نہیں ودیا جدوں بھی کسی نو بلند مرتبہ ملے اللہ تے اللہ دے رسول دی مرضی نال ملے توت الملک من تشا و تنزل الملک ممن تشا و تو عیسو من تشا و تو ذلو من تشا بیدک الخیر یہ اللہ دی مرضی ہے جنہوں جنڈے رتبے عطا فرما دے یہ توجہ ہے بلکہ کلندر اقبال فرماندے نے فانو سے بن کے جس کی حفاظت خدا کرے فانو سے بن کے جس کی حفاظت خدا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے اللہ اکبر پڑھیے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے انہوں نے بجھا کون سکتا ہے جنہاں دی حفاظت اللہ کرے توجہ ہے جے کہ نہیں بھائی جنہاں نو اللہ اچھیاں کرے بندے نیویاں کر سکتے میں بندیاں دی غلط فہمی ہوندیاں نے کہ میں نہیں کر دیاں گا کوئی کچھ نہیں کر سکتا اللہ دی مرضی نال ہی سارا کچھ ہوتا ہے اگر کچھ ہوتا ہے تو اپنیاں غلطیاں تے گناہاں دے کفارے ساڈے سامنے ہوندے نے جڑے ایسا نہیں دتے ہوندے تے وہ پھر ساڈی بربادی دا ذریعہ بندے نے جدوں اسی آپ گناہگار تے بدکاری والے رستے تے چل لیا بندیاں دے کٹیاں کچھ بھی نہیں ہوندا تے اللہ دے ولی تے کسے نو بد دعا دیندے ہی نہیں ہو تے جدوں بھی انہاں دے بوئے تو جائیے تے خیر ہی حاصل ہوندی یہ توجہ ہے کہ نہیں اللہ اکبر حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ ایک بندہ گیا نا تے اسا کیا بابا جی سنیا تسی اللہ دے ولی ہو توجہ ہے جی ہولی ہولی بول دے سنیا تسی اللہ دے ولی ہو تے میری زمین دی رجسٹری گم ہو گئی ہے میں تے تنتا ہی مننا ہے جو میں نے رجسٹری میری مل جائے تھے بابا صاحب حضرت خواجہ نظام الدین اولیاء فرماندے نے اللہ بیلیا تیری رجسٹری کھڑی گئی ہے اسا کہا جی کھڑی گئی آپ فرماندے نے انہیں جا کے شرینی لیا کوئی چیز لیا مٹھی انہوں شرینی آکھی لیا کچھ مٹھی چیز لیا تے میں اپنے مرشد فرید دے نام دا دے اتے ایسال و ثواب دا ختم پڑھنا تے تیری جیڑی رجسٹری وہ مل جائے توجہ ہے جے کہ نہیں میں اپنے مرشد دے نام دا ختم پڑھنا ایسال و ثواب کرنا
تے سائیاں دے صدقے اللہ تیری رجسٹری لبا چھڑے گا. وہ لگا گیا کو نال دکان تے ایک بندہ جی توجہ ہے بھائی وہ بندہ ویچدا پیا کوئی چیز میٹھی شرینی اس آکھیا بھی آ میں شرینی دیویں اسے کاغذ پھڑیا اون دے تے شرینی پا کے دتی اس لے آندی حضرت خواجہ نظام الدین اولیاء کو جی توجہ ہے. ایک کری بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. او بندہ جدوں شرینی لے کے حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ ناز دے اندر حاضر ہوئے. میرے مرشد نظام الدین اولیاء نے نبی پاک سرکار دے بارگاہ دے اندر اشال و ثواب کیتا ہے اور حضور دی ساری امت دی بارگاہ دے اندر حضرت بابا فرید دی بارگاہ دے اندر اشال و ثواب پیش کیتا ہے. جنہوں آپ نے دعا منگیے دعا منگ کے فرمایا ہے سارے بچیاں ہی تقسیم کر دے. اس بھائی نے جدوں ساری شرینی تقسیم کر لئیے ہن کاغذ ہاتھ دے وچ لے کے بابے نظام الدین اولیاء دی بارگاہ ناز دے اندر حاضر ہوئے. عرض کیتی سونیا میں تواڈے حکم دے مطابق شرینی ونڈ کے آیا وہاں میری رجسٹری مینوں نہیں ملی ہن کتھوں ملے گی. حضرت نظام الدین اولیاء فرماندے نے اوے کدھرے ڈھونڈن دی لوڑ نہیں جس کاغذ دے اندر شرینی لے کے آیا ہے وہی تیری رجسٹری ہے. باج کے ویکھیا با کاغذ تی اجی ہتھیں چاہیے اس ویکھیا تے وہ رجسٹری ہے جڑی ہوندی کھڑی تھی ہوئی آئی. توجہ ہے کہ اس واسطے آنا آؤ پڑھیے جنہ دا عقیدہ اجازت دیتا ہے آؤ کہ مصطفیٰ کے فقیرہ سے ملے بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے. جی توجہ ہے بھائی. حضرت امام حسن بیٹھے ہیں بھائی آخری گل ہے. حضرت امام حسن بیٹھے ہیں تو ایک بندہ آ گیا وہ سا کیا حضور دعا کرو رزق وچ بڑی کمی ہے. جی توجہ ہے. بندے آج کل امید تے جی رہے نے بندیاں نے جی امید تے مڑ دنیا کہمیں جملہ غلط ہے. امید نال تے پتہ نہیں لبے یا نہ لبے یقین رکھیا کرو. امید بھی ایک میرے نزدیک گناہ ہے شاید ہوئے یا نہ ہوئے یقین رکھو تے اللہ ضرور کر دے گا. اور اپنی ذات تے یقین رکھنا جے بندے تے نہیں نہ رکھنا ہوندہ. یقین رکھو اگر نیکی دا اور اچھا کام ہے کہ اللہ ضرور تو اڈی مدد کرے گا. حضرت امام حسن کو بندہ آ گیا تو اسا کہہ جی میرے کو رزق دی کمی ہے تو آپ نے فرمایا جا وظیفہ پڑھ. حضور کی وظیفہ پڑھا تو آپ فرماندے نے جا جلے ٹائم ہوئی یہ وظیفہ پڑھیا کر اللہ سونے ہمیں معاف کر دے. تسی نو بول دے پائے اللہ سونے مڑ بولو اللہ سونے میں نو معاف کر دے. جاٹ کو لنگی تے ایک بندہ ہو رہا گیا وہ سا کیا سونے میرے کو اولاد کوئی نہیں دعا کرو. توجہ ہے آج نہیں پیر اتوار آئے دیاڑے گھر باندھے حضرت امام حسن بھی باندھے آئے تو بندے آکے دعاواں کراندے رہے. آندے نا جی اتوار دا دیاڑا ہے پیر آندے نا بھئی اتوار میں اسی گھر لاپ پونے آ جایا کرو. اب بندیاں آندے نہیں پیر او بھائی امام حسن بھی باندھے آئے کوئی تے دیاڑا ہونا ہی ہے جو سرکار بھی باندھے آئے تو بندے آندے آئے حجتہ لے کے ہوندے آئے بے حضور دعا فرماؤ. یہ توجہ ہے. حضرت امام حسن نے فرمایا تو ہی جا کے وظیفہ کر کی آپ نے فرمایا جا وظیفہ کر اللہ سونے ہمیں معاف کر دے. بندہ اتو ایک اور آ گیا ہو سا کیا حضور میں نو فلاں معاملہ ہے وہ اس کو اپنا دنیاوی ذکر کیتا تو آپ نے انہوں نے آکھیا بھی جا دعا وظیفہ کر کی آپ نے فرمایا جا وظیفہ کر اللہ سونے ہمیں معاف کر دے. وہ جدو تروں چوں بندیانو آپ نے دسیا تے کول ایک درویش بیٹھا آپ دا مرید وہ سا کیا حضور جے تسی قطع کلامی معاف ہوئے تے میں ایک بندہ گناہگار عرض کراں. آپ فرماندے نے بھئی بول.
اس آخیا کوئی ڈبی رکھی ہے تے کوئی نسخہ رکھیا ہے بدل دے کوئی نو جیڑا آوے جیڑی بیماری دا آوے کوئی دیتی ہوندی ہو بھئی اللہ جا کے تو وظیفہ پڑھ بے اللہ سنے ہمیں معاف کر دے ایک ہی چکر ہے اولاد والا آیا ہے تو اندے واسطے بھی یہی دعا ہے رزق والا آیا ہے تو اندے واسطے بھی یہی دعا ہے جے کسی اور مصیبت والا کوئی آیا ہے تو اندے واسطے بھی یہ وظیفہ ہی کوئی دیتی ہوندی ہو ایک ڈبی ہے کوئی نسخہ ہے اور کوئی نہیں رہ گیا تے آپ فرماتے نے تو اللہ دا قرآن نہیں پڑھیا توجہ ہے کہ کوئی نہ وہ سکھیا جی پڑھے ہے تو آپ نے فرماندے نے مڑ غور کری وہ سکھیا جی ٹھیک ہے وہ لگا گیا وہ ساری دیہڑی بھی پڑھتا رہا تو ساری رات بھی پڑھتا رہا پر انہوں سمجھ آئی وہ سویرے آ گیا وہ سکھیا حضور میں تو ساری دیہڑی تو ساری رات بھی پڑھتا رہا میں سمجھ نہیں آئی کو اپنی زبان نال ہی سمجھاؤ آپ نے فرمایا جدوں حضرت نوح دا دور آ تے قرآن چلا ذکر کیتا ہے جدوں نوح دا دور آ تے اللہ نے انہاں تے 40 سال آستے قحط نازل فرمایا انہاں دی 40 سال آستے کسی عورت دے گھر بھی بچہ نہ ہویا 40 سال آستے بارش نہ ہوئی 40 سال آستے معمولات زندگی بند ہو گئے تھے ادو مڑو ساری قوم حضرت نوح کو آئی تو آپ فرماندے نے حضرت نوح کو بچے دین دے آئے توجہ ہے تے قرآن دے لفظ نے آپ نے فرمایا حضرت نوح بھی یہی آکھیا بھی جا کے استغفار کرو اللہ تو انہوں معاف کرے گا میں نہیں معاف کر سکتا تے میرے کول بھی بندے ہوئی پہ ہوندے نے تے میں ہوئی پہ وظیفہ دینا بھئی جا کے اے وظیفہ کرو اللہ سونے آسان معاف کارا جن دے کول اولاد نہیں اللہ انہوں معافی دے سی تے اولاد عطا فرما دے کیونکہ اللہ دی مرضی نالی رزق ہوندا ہے اللہ دی مرضی نال بندے نوں اولاد نصیب ہوندی ہے جے رب راضی ہوئے تے کارے کام ہی سیدھے توجہ ہے جے کہ کوئی نہ وہ گل ہے ہن ساڈے نے بھائی ایمان جڑے وہ کمزور ہو گئے نے تے اسی بجائے اس دے ایک رب دی بارگاہ دی سجدے سر رکھ کے منگیے اسی انہاں بجنے ہاں تے چلو بجنا بھی چاہیے جے نیک بندیاں کو ٹر جائیے تے انہاں دی نسبت نال اللہ بیڑا پار فرما دیتا ہے توجہ ہے ہولی بول دے پتہ نہیں دوان کی یہ سمجھ منتے نہیں ہے جے ہوندی بھئی اجے 2-3 منٹ راندے ہے بولو اب بندے کاڑے بھی پائے جاندے نا مسیتی آگے بندے ان کاڑے پائے جاندے نو آندے نے جی ایتھے بڑا بان اوکھا ہوندا ہے تو ان مڑوائی ہے جب ہمیں ساری دیڑی بیٹھے رہا دکان جب ہمیں ساری دیڑی لنگ جائے تو لے مو ٹائم ٹیبل بھی نہیں یاد ہوندا نہ گھڑیال دھیان ہوندا ہے مسیتی آگے بڑا دھیان ہوندا ہے وہ مڑ گیلا شکوہ کرتے لو جی مڑ تو ساؤن ٹائم تو تا 5 منٹ لگا چھڑے اے ہر تھان تے میں ہوندا ہے تے ان میں بھی ایران ہوندا رہنا سونے ہاں کوئی تینج نے کوئی تینج دے نے جڑے نہ دے ویندن تے نہ رات ویندن توجہ ہے کئی تینج دے نے جنہاں دے بارے عرف کھڑی نے گل کی تھی تُسی بولو جی توجہ ہے اللہ اکبر میاں صاحب فرما دے نے پچھلی رات اے بے دردانو تے نیند پیاری آوے درد مندانو یاد سجنے دے شد آیا جگاوے میں آگیا مالکہ کسے تے تیڈا کرمی جنہاں راتی بھی نو ہوں دیاں نیندران تے ساری دائی رات تیری بار گئے جی کھلوتیاں لگا چھڑ دینے تے کہیں ایڈے دور لنگے پہنے بھئی وہ آوی جان تے ٹائم گن کے لگا دے بھئی اینا رہ گیا تے اینا لنگ گیا مہربانی کیتی کرو اللہ تے اللہ دے رسول دے دین تے جو 4 وقت ٹائم بعد بھی منٹ لگ جان تے گھبرایا نہ کرو جی توجہ ہے ایک سلطان آتے اسے ایک علاقہ فتح کیتا تے وہ بڑا خوبصورت علاقہ فتح کر کے اسے کیا میں اس علاقے دا وزٹ کرنا ہے وہ وزٹ کرنا آستے گیا تے وہ بندے بڑے چنگے ہیں جڑا علاقہ فتح ہویا ہو کہ نا غیران دے اتھا ہے چاہ تو نہ فتح کر لیا وہ سا کیا بھی میں قبرستان دا قبرستان رہا ہے چاہ سا کیا قبرستان ہے دعا کر لی وہ جیڑی قبر تے جاوے کسے تے عمر لکھی 4 سال
کسی تے 2 سال، کسی تے 2.5 سال، کسی تے 8 سال، زیادہ تو زیادہ 10 سال لکھی۔ قبراں وڈیاں وڈیاں نے تے وہ سلطان ویندا سارے وہ جدے 10-15 قبراں ویکھنیاں اس دا کیا بھی کوئی قبر تے ہوئے جندے تے 50 سال لکھی ہوگی، کوئی تے ہوئے جندے تے 20 سالاں 30 سال کو 40 سال، بھئی علاقے چ بندے بڈھے بھی ہیں، جوان بھی ہیں، چھوٹے بھی ہیں، تے قبراں دے اوتے کسی تے 2 سال، کسی تے 4 سال، کسی تے 2.5 سال، کسی تے 7 سال، ایک ہی چکر ہے۔ اس علاقے دے جڑے بڑے بزرگ آئے انہوں نے اس بلایا تو اسا کیا میں قبرستان والی گل سمجھاؤ ہے کی تساں کیتا ہے؟ یہ عمرہ اوتے تھوڑیاں تھوڑیاں لکھیاں تے قبراں وڈیاں نے تے وہ بزرگ آکھن لگے بابا جی سلطان صاحب اس قبرستان دے وچ بڈھے بھی دفن نے، جوان بھی دفن نے، بچے بھی دفن نے، ہر عمر دا بندہ دفن ہویا ہے، لیکن اسی ایتھے او عمر نہیں لکھ دے کہ کدوں پیدا ہویا ہے تے کدوں مریا ہے، ایتھے اسی کلکولیٹ کر کے او لکھنے آ کہ کنی عمر نبی دے دین دے اتے وقف کر کے دنیا تو گیا ہویا ہے، ایتھے او لکھی دیئے 50 سال عمر ہوئی اس تے 2.5 سال حضور دے دین آستے گزارے 50 سال عمر آستے اینے سال اینا عرصہ وہ کلکولیٹ اسی عرصہ کرید ہے ان دے روز مرہ زندگی دے وچوں جمع تقسیم کر کے ضرب تقسیم تے وہ عمر لکھی دیئے کتبیاں دے اتے بھئی اس بندے اینے سال حضور دے دین آستے ٹائم گزاریا ہویا ہے انج باہمیں اسیاں سالاں دا آیا وجہ ہے بھائی اے جڑے وقت گھڑیاں ہوندیاں نا چاند یہ جس لمحے بھی نصیب ہو جان تے اللہ دا شکر ادا کرنا چاہیے، اے جس لحظہ دے اندر، جس لمحہ دے اندر، جس وقت زندگی دے کسے حصے دے اندر بھی اے گھڑیاں نصیب ہو جان تے رب دا شکر ادا کریا کرو، کیونکہ پتہ تے نہیں بندے دی جان کلے نکل جانی ہے، پتہ نہیں کلے مر جانا ہوئے گا، نہ جوانی دا پتہ ہے نہ بڑھاپے دا پتہ، اے چیزاں اکاؤنٹ نہیں ہوندیاں، اے سانو ایویں وہم ہوندا ہے بے جوان آ مڑ بوڑھے ایویں ہونا ہے اجے بڑا ٹائم ہے جی مڑ کیڑا کوئی ایڈی لمبی لگی جاندی ہے بندیاں نہیں پتہ ہوندا بے سائیاں کلے ٹانکا چھک لینا جی یہ ساڈے واسطے وچ نہیں نا جی، یہ ساڈے واسطے وچ نہیں، یہ اللہ تعالیٰ بہتر جاندا ہے، ہاں اللہ دے نیک بندیاں دے ذریعے رب تقدیراں بھی بدل دیندا ہے، بندہ نیک ہوئے تے اللہ تقدیراں بدل لیندا ہے، لیکن جے بندہ بدکار ہوئے تو ساری زندگی تو مڑ اللہ دا ایک راہ ہے والی من خاف مقام ربی جنتان بھائی جس عمر دے جیسی سیچ بھی آ جائیں فبیئی آلائی ربی کما تکذبان اللہ دی کیڑی کیڑی نعمت انہوں جھٹ لائیں گا جن لے بھی تیرا دل مان پوے تیرا عبدی بار گئے چاہیں گے اللہ تینوں معاف فروا دے گا۔ اس واسطے کلندر اقبال نے فرمایا سیکھی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں پڑھئے جنہوں نے کی محمد سے وفا جدوں کلندر اقبال غازی علم دین شہید نو لاحت دے اندر اتار رہا ہے آپ نے قدمہ تو بوسہ لیندے ہویا میرا وجدان کہندہ ہے او دو آپ نے پڑھیا ہوئے گا ساری دنیا نو سامنے مخاطب کر کے پڑھیا ہوئے گا اشارہ غازی علم دین شہید دی قبرل کر کے پڑھ دے ہونگے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے اللہ کریم دی بارگاہ دے دعائے کہ مالک ساڑھی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب